تے جے قرآن سمجھنا ہوئے تے آل سے جدو کس آیا مبارکہ دی تفسیر جدو سمجھنا نہ آئیے آیت کے شہید بھی ہے زندہ بھی ہے میں اس آیت میں جا کے امام علی مقام دی بارگاہ چاہیا کربلا دے میدان امام حسین نے اس آیت مبارکہ کی تفسیر کر کے پھر قیامت تک آن والے اپنے نانے دے غلاماں نو دس دیتا کہ شہید کیویں زندہ ہے تے کیویں شہید بھی ہے تے زندہ بھی ہے آؤ سنو قرآن اللہ کریم نے کس طرح قرآن کریم فرقان حمید کے اندر شہید کا ذکر فرمایا تو میرے امام نے کس طرح پھر شہید دی حیات قرآن تو ثابت کر کے اپنے نانے دے دین کو اساس فرمایا سنو قرآن اللہ کریم نے بڑا سونا یا نقشہ جو رنگ پیش فرمایا یہ بولو سبحان اللہ تے گالے شروع ہو کرتے یہ جی اونچا بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ اللہ کریم نے جہاں فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ شہید نو تلوار بجدی نہیں ویکھی عرض کیتی آندا نیزا چلدا نہیں ویکھیو عرض کیتی آندا جو دی بی بی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے عرض کیتی آندا جو دا جنازہ بھی پڑھیا ہے عرض کیتی آندا جو دفن بھی کیتا ہے پھر کیویں زندہ ہے مسلمانوں جڑے والے امام علی مقام دی بارگاہ دے وچ آیا میرے امام کربلا دے میدان وچ نے امام حسین دا سارا کچھ رب دی راہ دے اندر قربان ہو گیا جڑے والے میرے امام دی باری آئی انہاں ظالماں نے امام حسین نو بھی شہید کر دیا جڑے والے امام علی مقام دا سر تن جدا ہویا انہاں ظالماں نے میرے امام دا سر تے دی توپ تے رکھیا ہوئے حضرت امام حسین دا سر تے دی توپ تے یزیدی بے حیران رہ گئے حسین دے سر دے نال دھڑ کوئی نہیں پھر حسین رب دے قرآن دی دعوت بیان کردا ہوئے حضرت امام حسین نے فرمایا لوگ آ جاؤ اج آ کے دیکھ لو میرے نانے دا دین بھی سچا ہے ساڈا قرآن بھی سچا ہے آ کے دیکھ لو جنے ویکھنا حسین شہید بھی ہے زندہ بھی ہے فرمایا آؤ دیکھو وہ میرے نانے دا دین بھی سچا ہے تو نانے دا قرآن بھی سچا ہے آؤ حسین والے دیکھو وہ میں شہید بھی ہوں تے زندہ بھی ہوں اچھا اچھا بولو سبحان اللہ امام علی مقام امام حسین جدو میرے نبی پاک کا پتر حسین دنیا تے تشریف لے کے آئی میرے نبی دا امام علی مقام نال بڑا پیار ہے تو میرے امام دا میرے نبی نال بڑا پیار ہے مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جے بولو سبحان اللہ تے ایک عقیدے دی گل سنا دے اونچا بولو سبحان اللہ علماء تشریف فرماتے ہیں خادم دین دا طالب علم اللہ کریم نے فرمایا کملی والے جنہیں جان
میری راہ دے وچ چلی جاوے او مردہ نہیں، او مردہ نہیں، تو پھر کی ہے؟ بولو نا کی ہے؟ زندہ ہے، کیونکہ رب دی لا ریب کتاب دا حکم ہے وہ زندہ ہے جدی جان رب دی راہ جاوے. یہ تے جان نا جان جدو رب نے اپنے نبی دی فضیلت قرآن چ بیان فرمائی نا تے اللہ کریم نے نبی پاک دا آنا جانا اپنے یار کی عبادات کا ذکر اپنی پاک کتاب دے وچ بیان فرمایا. جب بولو سبحان اللہ تے پڑھ دے نا قرآن جی، بولو جب بولو سبحان اللہ. کہ اللہ کریم نے کیا فرمایا قل ان صلاتی و نسکی صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. نبی کریم نے عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے ہے، میری قربانی بھی تیرے واسطے ہے. عرض کی تھی یا اللہ تیرے نبی دا دنیا کے آنا بھی تیرے واسطے ہے. عرض کی تھی یا اللہ میرا دنیا کو جانا بھی تیرے واسطے. نبی کریم نے عرض کی تھی یا اللہ تیرے نبی دا سارا کچھ تیرے واسطے، سارا کچھ تیرے واسطے. مسلمان جس شہید دی جدی جان اللہ دی راہ وچ ٹر جاوے، جڑا اللہ دی راہ دے اندر شہید ہو جاوے